میں کہیا فیر سو گئے او؟ نہیں باجی، اٹھیا آں میں تے صبح۔ بس اج اتوار سی نا، چھٹی سی باجی۔ او مائی گاڈ، میں تے بالکل بھل جانی آں نا کہ اج اتوار دی چھٹی اے۔ مجبوری، ایڈمنسٹریشن دی مجبوری۔ ہاں، تینوں پتہ امی دے فوت ہون توں بعد۔ جی، جی، جی۔ تسی کجھ زیادہ ہی ذمہ دار ہو گئے ہو نا۔ اچھا، ہن ایہہ دس، ناشتہ کریں گا یا اج اوہدی وی چھٹی اے؟ میں کہیا ایہہ رات دا ہی چل رہیا۔ نہیں باجی، صبح اٹھ کے لگایا سی میں۔ ابو جی اپنا سیر توں واپس آ گئے نیں کہ نہیں؟ ایہہ 8 وجے کیہڑی سیر ہوندی اے؟ ابا جی تے کدوں دے اٹھ کے گوشت لیا کے دے کے ہن سبزی منڈی گئے نیں سبزی لین واسطے۔ بس، تے فیر کچن نوں خالی کر دیو، ایس واسطے کہ سبزی ہن بوریاں ہی جائے گی۔ ویر، راتی خبرنامہ سندیاں سندیاں ابا جی نے مینوں پچھیا کہ سلیم نوں۔ باجی، تسی ابو جی نوں کجھ سمجھاؤ نا کہ اوہ۔ سلیم، سمجھائی دا تے اوہنوں اے نا جیہڑا کوئی غلطی کرے۔ تے ٹھیک اے، فیر میں آپ کوشش کرنا واں اوہناں نال گل کرن دی، ہن ہور کی ہو سکدا اے؟ ابو کہہ رہے سن کہ سلیم نوں پچھ، اپنی پسند دسے۔ او خدا۔ رشتے داراں دیاں تھوڑیاں دھیاں بیٹھیاں ہوئیاں نیں۔ خدا دا واسطہ اے جے ہن لسٹ پھڑ کے شروع نہ ہو جانا کدھرے۔ اچھا، جے جناب نے کوئی آپے ہی ویکھ لئی اے تے اوہ دسو۔ ہاں، اوہ میرا وعدہ، میں تہانوں ضرور دساں گا۔ ایہہ لے۔ باجی نے مذاکرات دا بوہا کھولیا تے ہے۔ ایس توں پہلے کہ بوہا مڑ کے بند ہو جائے، توں مذاکرات وچ انٹری لے جا۔ ہاں، بس ذرا ابا جی دے نال گل کردیاں ڈر لگدا اے۔ تے امی؟ Oh, I am so sorry, Saleem. اک سافٹ کارنر ہے گھر وچ۔ باجی علینا؟ یس۔ سلیم، کسے کسے ویلے تے لگدا اے کہ توں اک میٹرک the student ایں۔ ایہہ گل نہیں۔ اصل وچ جے میں اپنے ویاہ دی گل نوں اپنے اختیارات دا حصہ بنایا نا، تے ابا جی ایہہ سمجھن گے کہ جیویں اوہناں دے اختیارات کھو لتے گئے نیں۔ بس ایہہ اک نفسیاتی جیہا مسئلہ اے، ہور کجھ نہیں۔ شکر اے، ساڈے گھر ایہہ مسئلہ نہیں۔ کل کی دن اے؟ چنگا ہی ہوئے گا۔ ہاں، یاد آیا، کل منگل اے۔ کل میں تینوں دساں گی کہ توں رات دا کھانا ساڈے گھر کس ٹائم کھانا اے۔ گھردیاں نوں سمجھا کے رکھیں، کدھرے جاندے نال ہی۔ نہیں نہیں، جاندے نال ہی نہیں۔ اوہ تینوں دوروں دوروں ویکھ چکے نیں۔ نیڑیوں ویکھ کے کدھرے اپنا ارادہ تے نہیں بدل لین گے؟ پتہ نہیں۔ میڈم، سائن کر دینا۔ میں نکل تے رہی سی بس، لیکن۔ کر دو۔ Thank you. Thank you. Selina, تسی گھر کس طرح جاؤ گے؟ میں ویگن تے، ویگناں پوری رات چلدیاں نیں۔ ویگن تے جاؤ گے؟ او کجھ خیال کرو، رات پے چکی اے۔ رات پے گئی تے فیر کی ہویا؟ تسی اپنا خیال بالکل نہیں رکھدے۔ عورت نوں بولڈ ہونا چاہیدا اے، پر اوہنوں خطرے دی حد کراس نہیں کرنی چاہیدی۔ اچھا، تے تسی مینوں بزدل بنانا چاہندے جے؟ میرا تے دل کردا اے کہ تہاڈے گھر توں لے کے دفتر تیکر رستے چ تاراں لوا دیاں۔ اچھا جی، تاکہ میں اوہناں چ الجھ کے تے منہ پاڑ ڈگ پواں۔ تہاڈا ایہہ خیال اے نا؟ اوہو، حفاظت the sense which کہہ رہیا واں۔ Thank you very much, Nadeem صاحب۔ تے فیر میں تہانوں ڈراپ کر دیواں؟ نو وے۔ کارنر تے اتر جائیں نا۔ اچھا جی، تاکہ لوکاں نوں ہور شک پوے۔ اپنا نائب قاصد اے نا، اوہ ڈرائیوری جاندا اے، اوہ چھڈ آندا تہانوں۔ نہیں ندیم صاحب، تسی مینوں اپنی طرز وچ ہی جین دیوو۔ میری اینی کیئر نہ کرو، پلیز۔ اوکے بھائی، مرضی اے تہاڈی۔ لو بھئی، کورم تے پورا اے، پر سلیم دی کمی بڑی محسوس ہو رہی۔ اوہ بھاجی اج کل لیٹ ہی آندا اے، کیونکہ کلا ہی اوہ پورے سٹور دا انچارج اے۔ سنیا اے چھوٹی وی نوکری کرن لگ پئی اے۔ جی ہاں۔ اوہ، تساں بھرا جی ریٹائرمنٹ توں بعد کوئی کم شم شروع کیتا اے کہ نہیں؟ او نہیں بھاجی، میں تے اجے ریٹائرمنٹ ہی انجوائے کر رہیا بس۔ اوہ، انکم ٹیکس توں ریٹائر ہوئے سو، انکم ٹیکس the practice شروع کر دینی سی۔ انکل، سلیم نہیں مندا۔ اوہ کہندا اے، ابا جی ہن آرام کرو۔ ہاں، ایس طرح دی اولاد تے رب ساریاں نوں دیوے۔ باجی، میں چاہ بنا کے لیاواں؟ نہیں پتر، پہلاں مٹھائی کڈھ کے تے پلیٹاں چ رکھ۔ جی اچھا۔ کی مطلب اے، مٹھائی تسی ساڈے لئی لے کے آئے او؟ ہاں ہاں، لو بھلا دسو، خالی ہتھ آندے چنگے لگدے ساں اسی؟ میں کہیا بھاجی، سلیم دا رشتہ کدھرے ویکھیا جے؟ نہیں جی، سلیم ویاہ لئی راضی تے ہو جائے، اودوں ہی رشتہ ویکھاں گے۔ ایہہ صبا کدھر چلی گئی اے؟ شرما کے اٹھ گئی اے، ویاہ دی گل جی ہون لگ پئی سی۔ صبا، ایدھر آ جا، تیرے ویاہ دی گل نہیں ہو رہی؟ ہاں۔ یار شادے، ایہہ پیپاں دا ٹینڈر کروان لئی آیا سی۔ یار، اوہ ناصر صاحب نہیں ہیگے؟ اوہ یار، جیہڑا سلیم صاحب ہوراں نوں پرانیاں فلماں دی سٹوری سناندے سن۔ یار، اوہناں نے کدی چکر تے نہیں لایا۔ او آن گے یار، آن گے۔ وی جان گے کتھے؟ یار، بکرے دی ماں کدوں تک خیر منائے گی؟ لو، سلیم صاحب وی آ گئے نیں۔ تے نان ٹیکنیکل لوک ساڈے سراں تے لیا کے بٹھا دتے جاندے نیں، جنہاں نوں انجینئرنگ دی الف بے دا وی پتہ نہیں ہوندا۔ سر جی، ایہہ وی پرابلم اے۔ بندہ جدوں ایم اے کر لیندا نا، تے محکمہ سمجھدا اے کہ بندہ کمپلیٹ ہو گیا۔ میں تہاڈے نال مشورہ کیتا؟ نہیں سر جی، میں تے ایویں گل کیتی سی۔ شاباش، اپنے کم نال کم رکھو۔ چلو۔ سر جی، خالو جی آئے نیں تہاڈے۔ بلاؤ۔ خالو جی، آ جاؤ۔ السلام علیکم خالو جی۔ وعلیکم السلام۔ سلیم پتر، کی حال اے؟ جی، تہاڈیاں دعاواں۔ بیٹھ نا یار، بیٹھ۔ تسی پلیز پہلے بیٹھو نا تسی۔ اچھا۔ تسی نہیں بیٹھو گے تے میں کس طرح بیٹھاں؟ لے بھئی، لے بیٹھ۔ بس یار، تیریاں ایہناں گلاں نے سانوں ایتھے تیرے کول آن تے مجبور کیتا اے۔ سر جی، شربت لیاواں کہ چاہ؟ خالو جی، کی پیو گے؟ جو منگا لیں گا یار، پی لاں گے۔ دو چاواں لے آ۔ اچھا جی۔ ہور سناؤ خالو جی، خیر اے نا؟ او بس تیری خالہ یار مجبور کردی سی کہ سلیم پتر ولوں ہو کے آؤ۔ اچھا، توں ایہہ دس، توں گھر کنے وجے نال پہنچنا اے؟ گھر خالو جی، ایس دفتر دے وچ آن the time تے ہے، پر جان the time کوئی نہیں ہیگا۔ شبیر، اچھا دفتر اے تے ٹائم ای نہیں پتہ جان دا۔ ویسے تہاڈا اپنا گھر اے، تسی خیر نال جس لے مرضی آؤ۔ چلو ٹھیک اے، اسی آپے پہنچ جاواں گے۔ Most welcome, most welcome. میں تے بڑی مجبور ہو کے نا سناں تے کہن تے ایتھے آئی آں۔ ایمان نال میرا دل نہیں کردا سی ایتھے آن نوں۔ نا نا، کیوں تائی جی؟ اسی ایڈے ای برے آں؟ ہیگے تے چنگے او، پر۔ ایہہ پر کی اے؟ پر دے اگے گل رک کیوں جاندی اے؟ امی تہاڈے نال غصے نیں۔ ہائے ہائے، ہن کی ساڈے تے نواں مقدمہ پا تا جے؟ تہانوں ساریاں نوں افطاری تے بلایا سی نا، تے تسی آئے کوئی نہیں، ایس کر کے۔ گل دراصل ایہہ وے، سلینا وی نوکری کرن لگ پئی اے تے اوہ وی دیر سویر نال آندی اے تے سلیم۔ تے سلیم دا کتے رشتہ ویکھیا جے کہ نہیں؟ اوہنوں گھر بٹھا بٹھا کے بابا ای بنا چھڈو گے؟ تائی جی، سلیم کہندا اے پہلے سلینا دا ہو جائے، اک جائے گی تے دوجی آ جائے گی۔ اچھا، ایتکی نا تیرے تائے نے دبئیوں ثنا دے لئی نا بڑا ای جہیز دا سامان بھیجیا اے۔ اچھا۔ آہو، بڑا ای۔ چٹھی آوے نا تے میرا سلام لکھنا۔ آہو، کہہ دیاں گی۔ السلام علیکم بھائی جان، آ گئے او؟ وعلیکم السلام، وعلیکم السلام۔ مینوں پتہ اے مینوں معافی منگنی پئے گی، پر گل ایہہ ہوئی اے کہ اپنا، اوہو، ماشاءاللہ، دھی دھیانی وی آئی اے۔ لینا بیٹے، کوئی چاہ پانی دا بندوبست کر۔ جی، اچھا۔ پتر، توں بس آؤندی جاندی رہیا کر۔ آہو۔ بھائی جان، تہانوں اینی چنگی لگدی تے پکیاں پکیاں ایتھے بلا لو نا ایہنوں۔ آہو، میں سوچ رہیا ہاں، پر گل ایہہ وے کہ سلیم نال وی گل کرنی ضروری اے۔ لے بھائی جان، دسو، اکھے وڈیاں دی گلاں چ چھوٹیاں دا کی کم اے دخل دین دا، ہیں؟ او نہیں، فیر وی صلاح لے لینی چاہیدی اے۔ چلو، جیویں تہاڈی مرضی۔ السلام علیکم سلیم صاحب، کی حال چال جے؟ وعلیکم السلام ناصر صاحب، کی حال اے؟ خیریت اے؟ ہور سناؤ؟ الحمدللہ، تسی ذرا تشریف رکھو، مینوں ذرا صاحب نے بلایا اے۔ ٹھیک اے جناب، میں تہاڈا انتظار کر رہیا۔ میں آیا۔ ساڈے ول وی دھیان کر لیا کرو۔ ویکھ لو، میں تہاڈے ول دھیان کر کے بہن لگا واں۔ بڑی مہربانی۔ السلام علیکم ناصر صاحب۔ او بیگ صاحب، کی حال چال جے؟ جی، میں ٹھیک ہاں۔ اور تہانوں بڑی بڑی مبارک ہوئے۔ کس گل دی؟ لو، پچھدے نیں کس گل دی۔ او تسی اینی دیر صبر کیتا تے رب صبر دا ضرور پھل دیندا۔ او تہاڈا ٹینڈر پاس ہو گیا۔ بڑی گل اے یار، ایہدی تینوں وی مبارک ہووے۔ تے میں ہوندا سٹور چ، تے لنگھدیاں ٹپدیاں مینوں ملدے رہنا۔ میں 100 بندے نوں کم پے جاندا۔ میری جان، میں حاضر ہو جاواں گا جناب، تسی بے فکر ہو جاؤ۔ فیر میں تہاڈا انتظار کر رہیا جی۔ کیوں نہیں؟ بہت شکریہ۔ کیوں نہیں، میں حاضر ہو جاواں گا جناب۔ رب راکھا۔ ناصر صاحب، تہاڈے واسطے کوئی چاہ شاہ منگاواں؟ اگر کہو تے کھانا کوئی مرغا شرغا چلے گا؟ اوہ پہلاں وی تہاڈا ای کھائی دا اے۔ السلام علیکم جی۔ ناصر صاحب، پتا لگا سی تسی آئے او، تہانوں سلام ای کر لئیے۔ او مہربانی۔ توں سنا چودھری، کی حال اے؟ میں کوالٹی کنٹرول وچ ہوناں واں۔ میرے لائق کوئی کم ہوئے گا تے مینوں ضرور دسنا۔ کیوں نہیں، تہانوں نہیں دسنا تے ہور کیہنوں دسنا جناب؟ اچھا فیر، خدا حافظ۔ خدا حافظ جناب۔ ناصر صاحب، کدی سانوں وی خدمت دا موقع دیو، باہروں باہر ٹر جاندے او۔ نہیں جناب، میری عادت نہیں ایویں اوتھے بہہ، اوتھے بہہ، اوتھے بہہ۔ میں تے آؤناں، تہانوں سارے بھراواں نوں سلام کرناں جناب، تے فیر چلا جاناں۔ ایہہ تاں تہاڈی گل ٹھیک اے۔ السلام علیکم۔ او وعلیکم السلام۔ رحمت چودھری، کی حال اے؟ ناصر صاحب، ایہہ تہاڈے نال اک گل کرنی اے۔ او حکم کرو جناب۔ او مبارک ہووے جناب تہانوں۔ کس گل دی؟ سنیا ناصر صاحب، تہاڈا ٹینڈر پاس ہو گیا۔ اچھا، او مینوں لیٹر مل لین دیو۔ ٹھیک ہو جائے گا کم، میں سمجھ گیا تہاڈی گل۔ اچھا جی۔ ہاں، بے فکر ہو جاؤ۔ ناصر، تسی آندے او تے باہروں باہر چلے جاندے او۔ میرا مطلب اے کوئی دو بھرا آپس وچ ملدے نیں، کوئی گلاں چ گل نکلدی اے کوئی، سمجھو نا میری گل۔ میں سمجھ گیا۔ السلام علیکم۔ اوئے آؤ، چودھری صاحب، کی حال اے؟ ٹھیک او؟ ناصر صاحب، کی حال اے؟ آؤ جی، کی حال اے تہاڈا؟ نوکر، تابعدار۔ اک مشورہ اے میرا تہانوں۔ حکم کر، حکم۔ اس طرح کرو کہ 1 نمبر مال اتے تے 2 نمبر مال تھلے، بڑیاں ای بچتاں جے۔ اسلم صاحب، سانوں پہلے سب نے بلایا اے، میرے خیال نال اوہناں نوں ملیے، فیر آ جاواں گے۔ توں میری کلیاں گل ضرور سننی اے۔ بڑی مہربانی۔ توں کم دا بندہ ایں۔ بڑا کم دا بندہ اے ناصر صاحب۔ سانوں مل لیا کرو، اسی وی کم دے بندے آں۔ میں تابعدار آں، میں نوکر آں تہاڈا۔ کی گل ناصر صاحب، بڑے چپ کر کے بیٹھے ہوئے او؟ او بس سر، بہتا بولن نال بندہ پاگل ہو جاندا اے۔ میری عادت ای نہیں زیادہ بولن دی جناب۔ او ناصر صاحب، میں ایتھے اکاؤنٹ سیکشن چ ہوناں واں۔ اچھا۔ تسی مال فٹافٹ سپلائی کرو۔ اچھا۔ تے تہاڈا چیک تنیں منٹیں تیار۔ تے فیر اگوں تے تہانوں پتا ای اے نا۔ او میں نوکر، میں تابعدار، میں ملیا ای ملیا تہانوں جناب۔ لو میں چلنا ذرا، اک ٹھیکیدار آیا ہویا جی، اوہنے بڑا تنگ کیتا ہویا۔ اچھا۔ ذرا میں اوہدے نال تے نبڑ لواں۔ ہاں، نہیں، نبڑو، نبڑو۔ لو جی، رب ناصر صاحب، جاندی دفعہ سانوں مل کے جانا جے۔ انشاءاللہ جی، انشاءاللہ، میں نوکر تہاڈا، ملاں گا جناب۔ ناصر صاحب، تہاڈے نال سارے بندے بڑا پیار کردے نیں۔ ایہہ جی ایہناں دا پیار اے، میں اس قابل کتھے آں جناب؟ ایہہ تے تہاڈیاں پیار تے محبت دیاں گلاں نیں جناب۔ مٹھن، ناصر صاحب واسطے کوئی چاہ چاہ لے کے آ۔ ناصر صاحب، سانوں وی خدمت دا موقع دینا۔ توں باہر کھلو، میں آ کے تینوں ملنا۔ اچھا جی۔ عائشہ، بڑی پرابلم ہو گئی اے۔ کنفیوژن ہور کی؟ اصل وچ توں خود ماسٹر ایں کنفیوژن پھیلان دا۔ رشتے داراں تے بہت حملے ہو رہے نیں۔ سلیم صاحب، تہاڈے رشتے دار تہانوں مالِ غنیمت سمجھ کے نا کھا لینا چاہندے نیں۔ ایہہ تے ہے۔ نقصان کسے دا نہیں ہونا، صرف میرا ہونا اے۔ توں پولے جیہے منہ نال کہہ دینا اے، "عائشہ، میرا پیو نہیں مندا۔" میں تیرا منہ ویکھدی رہ جاواں گی۔ نہیں، نہیں، میں سٹینڈ لواں گا۔ ویکھنی آں۔ سلیم، افیئر نوں شادی تیکر لے کے جانا بڑا اوکھا اے، بڑا۔ توں مینوں ایہو جیہا سمجھدی ایں؟ Yes sir. Hello مس، میں آں ندیم۔ تسی؟ تسی فون کتھوں کر رہے او؟ ایتھوں ای، صاحب دے کمرے چوں۔ صاحب دے کمرے چوں؟ تے صاحب کول بیٹھا سن رہیا ایں؟ اوئے صاحب اج چھٹی تے اے۔ Thank God. Nadeem صاحب، مینوں اینا ایکسپوز نہ کرو پلیز۔ میرے گھر والے تہاڈے گھر۔ نہیں، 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 نہیں۔ پہلے میں ذہنی طور تے اپنے گھر والیاں نوں تیار تے کر لواں۔ علینا پتر، ایس دال دے نال تڑکے والے چول ضرور پکائیں۔ جی اچھا ابو جی۔ السلام علیکم ابو جی۔ وعلیکم السلام۔ پتر، خیر اے؟ ہیں؟ لو دسو، جے چھیتی گھر آ جاؤ تے تسی کہندے او خیر اے۔ جناب، تسی روز شامی لیٹ آندے او، ایسے واسطے اج جلدی آئے او تے پچھیا اے۔ فرماؤ۔ کچھ نہیں، گل تے کوئی وی نہیں، بس ویسے ای۔ لے بھئی علینا پتر، میں ذرا چٹھیاں پوسٹ کر آواں، تسی دوویں بھین بھرا بہہ کے گپ شپ لاؤ۔ جی۔ ابو جی کولوں تے ہالی تیکر ڈر لگدا اے مینوں۔ ایہہ برائی تے نہیں، اچھائی اے۔ ہاں، او باجی، اک کڑی اے۔ کی ہویا اس کڑی نوں؟ کچھ نہیں، بس اوہ نا تینوں چنگی لگدی اے۔ ہاں، میرا مطلب اے، اوہدے ول کسے دن جاؤ نا تسی۔ مابدولت ابو جی کولوں اجازت لے کے تے فیر فیصلہ سنان گے۔ بس فیر، اینوں کدھرے دیوانی مقدمہ نہ بنا دینا۔ باجی، میں فیر چلاں ہن۔ کتھے؟ دفتر۔ اچھا، اللہ رحم کرے۔ اج میں جی کوڑا کر کے باجی نال گل کر آیا۔ ہاں، تے فیر؟ فیر کی؟ جو اللہ نوں منظور۔ گلوکوز دی لوڑ تاں نہیں؟ میری گل یاد رکھیں عائشہ، میری فرمائش دے سامنے میرے گھر دے لوکاں نوں ہار مننی پئے گی۔ ویکھ لیا جی۔ نہیں تے فیر کورٹ میرج تے ہے ہی۔ اچھا، رہائش کدھرے ویکھ لئی علیحدہ؟ ایسے دا تے ڈر اے۔ گول گپے منگاواں؟ آہو۔ منہ دکھان توں پہلے گول گپے کھا لین چ کوئی حرج نہیں۔ بابا جی، کڑی بڑی ڈراکل۔ ویسے چنگی گل اے کہ چنگے خاندان دی ہووے گی نا۔ بابا جی، میں اپنے ماں پیو نوں اوہدے گھر کدوں لے کے جاواں؟ ہالے نہیں، ہالے نہیں۔ ہالے زول پیا پٹھا، اوہ تینوں پٹھا کر دے گا۔ نالے چن ہیگا ڈبا اے۔ ایہہ کوئی 17 کو دناں دا چکر ہیگا اے، اوہدے بعد اوہنوں بھیج دئیں۔ نال اک سواری بھیج داں گے نا۔ او نا نا، سواری نہ بھیجنا۔ اوئے ہوئے ہوئے، سواری اوہ نہیں ہوندی ٹانگے والی۔ ایہہ ہوائی سواری بیٹا، ہوائی۔ ایہدے نال جائے گی، پتہ نہیں لگے گا۔ نال اک تینوں میں نقش لکھ داں گا، نقش۔ اوہ اپنے ماں پیو نوں کوئی نال رکھ لین، اللہ چاہے تیرا کم ہو جائے گا۔ کڑی دا ناں کی اے؟ سیلینا۔ سیلینا ناں اے اوہدا۔ بابا جی، کسے نوں دسنا نہ۔ سیلینا۔ مسز رانا، میری بھین سیلینا نے ماسٹرز کیتا اے کمپیوٹر سائنسز چ، تے تسی ایویں کیویں دے رشتے لے آندے او؟ اک ہور رشتہ اے میرے کول۔ منڈا 10 جماعتاں پاس اے تے کپڑے دی دکان اے اوہدی۔ اچھا، تے دکان تے ہور کون کون ہوندا منڈے دے نال؟ خیر نال وڈا بھرا تے پیو بہندا دکان تے۔ اچھا، وڈا بھرا تے پیو تے بہندے ہون گے غلے تے، تے منڈا دکان تے کپڑے ای ویچدا ہونا۔ نہیں نہیں، ساڈے لئی کوئی تسی چنگا جیہا رشتہ لیاؤ۔ اچھا، انج کرو، تسی ہن مینوں دیو اجازت، تے جدوں میں آواں گی نا دوبارہ، تے فیر تہاڈے ذہن دے مطابق رشتہ لے کے آواں گی۔ اچھا، ٹھیک اے۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔ اک تے پتہ نہیں ایہہ کپڑے دھون والی روز کتھے مر جاندی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ خیر اے، اج ٹائم نال آ گئی ایں؟ او باجی، باس دا آپریشن سی تے پورا عملہ اوہناں نوں ہسپتال ویکھن گیا سی تے میں سوچیا گھر چلی جانی آں۔ اچھا سیلینا، مسز رانا آئے سن۔ اوہ کون باجی؟ اوہ ایہہ جیہڑی ہنے گئی اے نا عورت، ہاں۔ اوہ تیرے لئی رشتہ لے کے آئی سی۔ او باجی، میں تہاڈے نال اک گل کرنی سی۔ کر۔ اوہ نا، میرے آفس چ اک منڈا کم کردا اے، ندیم۔ اچھا۔ تے میں سوچ رہی سی کہ سارے رشتیاں وچ تسی اوہدا نام وی ذہن چ رکھ لوو۔ اگر تے تہاڈی، میرا مطلب پورے گھر والے دی مرضی شامل ہووے تے تسی اوہنوں ویکھ لینا۔ اچھا، تے توں اوہنوں پسند کرنی ایں؟ اوہو باجی، ایہہ ساریاں تے شادی دے بعد دیاں گلاں نیں۔ اچھا، ایہہ دس، اوہ تینوں پسند کردا؟ باجی، کی پکایا جے؟ اج تیری پسند دی چیز پکائی۔ ہاں، چلو فیر آؤ روٹی دو۔ علینا پتر، فیر کتھے مکی گل؟ ابو جی، اوہ مسز رانا جیہڑے رشتے لیا رہی اے، اوہ تے کوئی وی اس قابل نہیں ہیگے کہ کوئی قدم اگے چکیے۔ بس فیر پتر، توں آپ سیانی میانی، ہن میں کی کہواں؟ ابا جی، تہاڈے نال اک گل کراں؟ اوہ سلینا دے دفتر چ اک منڈا اے۔ بس، بس، میں سمجھ گیا، لیکن سلیم نال گل ضرور کرنی پئے گی۔ سلیم وی تے۔ او میں کی کراں، کلا کلا پتر اے نا، ایہو تے مجبوری ہوندی اے۔ دس، جے میں اوہدی مرضی دے خلاف جاواں گا تاں گھر چھڈ کے چلا جائے گا، میں کلا رہ جاواں گا۔ توں مینوں ایہہ دس، سلینا نے صرف اطلاع ای دتی اے یا اوہنے اپنی مرضی دا اظہار وی کیتا اے؟ صرف اطلاع ای دتی اے۔ او خدایا، میں کتھے پھس گیا واں۔ جے بچیاں دی مرضی دے خلاف وی نہیں جا سکدا، اپنی مرضی وی نہیں کر سکدا۔ یا اللہ، رحم کر دے۔ عائشہ، میں سلینا نوں سمجھایا سی کہ تیرے پڑھن لکھن دا ایہہ فائدہ اے کہ توں پڑھ لکھ کے اپنے واسطے رشتے آپ ای لبھن ٹر پویں۔ نالے ایسا ساڈے خاندان وچ نہ تے ہویا اے اور نہ ای ہن ہوئے گا۔ کیوں؟ کیوں نہیں ہو سکدا؟ اوہ وی اوسے خاندان دی فرد اے جداں توں ایں۔ اپنی مرضی دی شادی کرن دا حق صرف ایس کر کے تینوں کہ توں مرد ایں؟ عائشہ، تینوں نہیں پتا نا۔ مینوں تے پتا اے سلیم صاحب، ایہہ منافقانہ رویہ چھڈ دیوو۔ مرداں دے حقوق ہور تے عورتاں دے حقوق ہور۔ I am not going to marry with you. کیوں؟ کیوں نہیں میرے نال شادی کریں گی؟ میرا کی قصور اے؟ اک ایسا شخص جیہڑا اپنے خاندان وچ انصاف نہیں کر سکدا، میں اوہدی بیوی بنن توں انکار کرنی آں۔ انکار۔